بخاری شریف ہے، میں حدیث طیبہ سنا دینا، بخاری شریف جلد نمبر 1 صفحہ نمبر 64 حدیث طیبہ نمبر 23 نبی پاک فرماتے ہیں بین انا نائم رأیت الناس یعرضون علیہ، میں سو رہا تھا، مجھے خواب میں اللہ نے میرے سامنے لوگوں کو پیش کیا، علیہم قمصن، قمیصیں پہنی ہوئی تھی لوگوں نے، منہا ما یبلغ صدیہ، لوگوں نے قمیصیں پہنی، کسی کی قمیص جناب میرے مصطفیٰ کریم فرماتے ہیں یہاں چھاتیوں تک تھی، ومنہا ما دون ذالک، کسی کی یہاں تک، کسی کی یہاں تک، کسی کی یہاں تک، اورد علیہ عمر، نبی پاک فرماتے ہیں مجھ پر جناب عمر کو پیش کیا گیا، علیہ قمیص یجرو، فرمایا جناب عمر نے بھی قمیص پہنی تھی مگر وہ اتنی لمبی تھی کہ جناب عمر چلتے ہوئے قمیص کو کھینچ کے لے کے جا رہے تھے۔ کی مطلب کہ قمیض اتنی لمبی ہے کہ جناب عمر اگے جا رہے سن تے قمیض پچھے زمین دے نال کھچ کے لے جاندے سن۔ قالوا فما اولت یا رسول اللہ، صحابہ پوچھا سونا تساں اس خواب دی کی تعبیر کیتی، یعنی وہ قمیص تو مراد کیے؟ قال الدین، نبی پاک نے فرمایا وہ دے تو مراد دین ہے، مطلب کی جن دے کول جنہ درجہ ایمانی ہے او دی اونی لمبی قمیض، یا بعض ایتھے شارحین نے لکھیا ہے کہ جیدے اعمال دے اتے جنہ ثواب ہے، عملہ دا ثواب جیدہ جنہ سے آتا ہے او دی اونی لمبی قمیض ہے۔ عمدۃ القاری فی شرح بخاری، امام بدر الدین عینی جلد نمبر 1 صفحہ نمبر 264، او دے آپ فرماندے نے ہو سکتا ہے کسے دے ذہن میں چاہ جائے کہ ساریاں تو لمبی قمیص اس حدیث دے وچ جناب عمر دی دسیے، ایدہ مطلب عمر فاروق دا درجہ ایمان دے اعتبار نال، عمال دے ثواب دے اعتبار نال ساریاں تو زیادہ ہو سی۔ امام بدر الدین عینی اس عمدۃ القاری فی شرح بخاری جلد نمبر 1 صفحہ نمبر 264 تے فرماندے نے، فرمایا اے دے وچ نبی پاک نے کیڑا انتہائی درجہ بیان کیتا ہے، اے دے تو ود درجہ کسے دا ہے کوئی نہیں، فرمایا اے 3 درجے ہی نہیں بیان کیتے اور تریجہ جناب عمر دا یا آخری بیان نہیں کیتا، جے گل کرو ایمان دی کہ ایمان کہندا ہے تے نبی پاک دی حدیث طیبہ ہے، فرمایا لو وزنا ایمان ابی بکر بے ایمان اہل الارض لرجع علیہم، فرمایا کل کائنات دے ایمان والے میری امت دے انہاں نو ترکڑی دے ایک پلڑ چ رکھ دتا جاوے، دوجے پلے وچ کلا ابو بکر دا ایمان رکھ دتا جاوے، فرمایا میرے ابو بکر دا ایمان ساریاں دے ایمان تو بارہ ہو۔ جے گل کرو ثواب تے عمال دا مشکات تے پھر مشکات المصابیح جلد نمبر 2 صفحہ نمبر 568 حدیث طیبہ نمبر 5807 سیدہ عائشہ صدیقہ تاریاں بھری راتے بارگاہ رسالت وچن کر دیا نے، حال یکون لیاحد من الحسنات عدد نجوم السما، سونیا جنہیں آسمان تے تارے نے تو اڈے کسے امتی دیاں اینیاں نیکیاں ہیں، نبی پاک نے اے نہیں فرمایا عائشہ انج دے سوال نہیں کری دے ہن تو کر لے آئے چلو ہن منو تھوڑا ٹائم دے دے میں جبریل امین نو سدنا، جبریل آ کے آسمان دے تاریاں دی تعداد گنے گا، پھر فرشتیاں دی ڈیوٹی لگے گی، میری امتیاں دے اعمال دے دفتر کھلن گے، جن دے اعمال سارے تو چوکھے ہو سن انہاں دا کمپیریزن کیتا جائے گا تاریاں دی تعداد دے نال، پھر میں دساں گا کہ کہنتے میری امت وچوں اعمال اننے نے جنہیں آسمان دے تارے نے۔ آقا نے ٹائم نہیں منگیا، بغیر توقف تے تعامل تے فرمایا نام عمر، ہاں عمر دیو ذات ہے جن دیا نیکیاں انیاں نے جنہیں آسمان دے ستارے نے۔ معلوم ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ سوال ایسا تو کیتا جانتیاں سن آمنہ دلال تاریاں دی تعداد وی جان دائے اپنے ہر امتی دے اعمال دے اتے بھی نظر رکھی گھر۔ توجہ کریا میرے میں جڑی گل کرنے لگا ہون بھی جدوں سرکار نے فرمایا نام عمر، ہاں عمر دیاں نہیں نیکیاں نے، نہیں آکھیا سونا گل سنو میری، قیامت تک تواڈے امتی ہو سن انہاں وچوں بڑے بڑے نیک ہو سن،
انہاں نوں نال رلا کے عمر نوں وچوں کڈیا ہے جڑے حالی تک ہو گئے نے انہاں وچوں جناب عمر فاروق نوں کڈیا ہے اے بھی نہیں آکھیا سونا کچھ اعمال ظاہری ہوندے نے کچھ باطنی ہوندے نے کچھ جو نے جڑے بندہ کردا ہے تے سارے ویندے نے ایتھوں میل دور بھی کچھ ہاتھ تے نماز پڑھے او دا رکوع سجدہ قومہ جلسہ قعدہ دسے کا نماز پڑھدا ہے بغل چ بیٹھے اتاری ساگ بگر روزہ رکھی ودے نے تے مینوں نہیں پتہ لگے گا باطنی عمل ہے کچھ ظاہری ہوندے نے کچھ باطنی ہوندے نے ظاہری سارے ویکھ لیندے نے باطنی کسے نوں نظر نہیں آوندا سیدہ عائشہ صدیقہ نہیں عرض کیتا سونا تساں ظاہری اعمال ویکھے نے یا باطنی بھی ویکھے نے موجودہ امتیاں چ عمر نوں کڈیا ہے یا قیامت تک آਉਣ والے امتیاں چ عمر نوں کڈیا ہے سیدہ عائشہ صدیقہ نے اس واسطے نہیں پوچھیا جاندیاں سن عمل ظاہری ہوے یا باطنی ہوے جاندیاں سن عمل موجودہ ہوے یا آਉਣ والے آتا اللہ نے سونے مصطفیٰ نو او اکھ عطا کیتی ہے جیدے سامنے زمانے دا کوئی راز رہتا نہیں اللہ نے کل رازاں تو مصطفیٰ دی اکھ تو پردے اٹھا دیتے نے کائنات والی ہر راز نو جان جاندا ہے ایو عقیدہ اہل سنت دا ہے اعلی حضرت عظیم البرکت مجدد ملت کشتہ عشق رسالت امام اہل سنت واقف رموز حقیقت و معرفت تاجدار ردویت منبع علم و حکمت رہبر طریقت و شریعت گل گلشن ولایت اہل سنت کی جان حق کا فیضان حقانیت کی پہچان حق و صداقت کی برہان عشق و مستی کا سامان مسل کے حق ترجمان صاحب کنز الایمان معید ملت طاہرہ صاحب حجت قاہرہ مطلع انوار سمدانی منبع اسرار ربانی فنوس نور حقانی نائب غوث جلانی شاہ احمد رضا خان کہتے ہیں سر عرش پر ہے تیری گزر پر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ عیاں نہیں سونے رب سونے او شے بنائی نہیں جیڑی تیری اکھ تو اولے رکھی ہوئے رب نے کائنات دے کل رازاں نو تیری اکھ دے سامنے فرما دیتا اب پوچھا اینا حسنات ابی بکر سونے جے عمر دیاں نیکیاں انیاں ہیں جن نے تاریاں دی تعداد تے مڑ جے عمر دیاں انیاں نیکیاں تے مڑ ابو بکر دیاں کدے گئیاں آقا نے جڑا جواب دیتا دل دے کنا نال سنیا جے علماء بیٹھے نے اے پشت پنائی فرما رہے نے میں نہ چیز میں انہوں سبق سنا رہے ہیں توجہ کرے آجے انہاں کولو دعا لینی ہے اور تواڈے کولو جناب والا اے اصلاح کر سن تساں دعا کر سو نبی پاک نے فرمایا انما جمیع حسنات عمر کا حسنات واحدت من حسنات ابی بکر فرمایا عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاس ہے ابو بکر دی کلی غار والی نیکی ایک پاس میرے وال توجہ کرے آج it is a critical matter but I want to make my point easy گال لوکھی ہے میں انہوں سوکھی کر دیا جے ایمان دا حساب دیکھئے کمیز تو مراد دے تے پھر نبی پاک فرمایا ساری میری امت دے ایمان والے دا ایمان ایک پلڑے چ رکھو ابو بکر کلے دا ایمان ایک پلڑے چ رکھو اے مڑ بھی بھارا ہے جے اعمال تے ثواب دی گل کریے تے جناب عمر فاروق دی زندگی دیاں ساریاں دیاں نیکیاں دا ثواب ایک پاسے حالانکہ جناب عمر فاروق کوئی گھٹ ایمان والے نہیں اور کوئی گھٹ عمال والے نہیں جبریل امین آگئے بارگاہ رسالت ماوچ آقا نے فرمایا میری عمر دی شان بیان کر سیں اس آکھیا جی میں لو جلستو معاک قدرم باسنوہن فی قوم ہی لم استطیع نخبرک بفضائل عمر بخطاب کما اند اللہ سونا جے میں تواڈی بارگاہ چ 950 سال رواں میں بیت المعمور دا خطیب ہاں گل وکھری ہے میں فرشتیاں دا امام ہاں گل وکھری ہے میں نوریاں دا سردار ہاں گل وکھری ہے میں تورات زبور انجیل قرآن دا قاری ہاں گل وکھری ہے پر میں 950 سال بھی عمر دا شان بیان کرا جیڑا رب دی بارگاہ چ عمر دا مقام ہے میں جبریل کدی دس نہیں سکتا اس عمر دی زندگی دیاں ساریاں نیکیاں ایک پاسے ابو بکر دی کلی غار والی نیکی ایک پاسے